بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میں بڑے اختصار اور بڑے خلوص دے نال دعا گو ہے کہ اللہ پاک تہاڈا سب دا آنا موسم دی خرابی دے باوجود اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اے دے بدلے اللہ پاک جتنے آئے ہو خواتین اسلام آئیاں نے، میں دعا گو ہاں اللہ جتنے بھی آئے ہو دشواری دے باوجود رستے چے ہوندیاں جتنے بارش دے قطرے گرے نے اللہ اتنی زیادہ تواڈے تے رحمت دا نزول فرما دے، اور جتنے بارش دے قطرات تواڈے تے گرے اللہ پاک اتنی ہی سب دیاں نیک آرزواں پوریاں فرما دے۔
میرے دوستو، محرم دا مہینہ، اس مہینے دے اندر اسلام دے سینے دے دو زخم پہنچے، ایک کربلا دے اندر اور دوسرا مدینہ طیبہ دے اندر۔ کربلا دے اندر نواسہ پیغمبر نو شہید کیتا گیا، مدینے دے اندر سسرے پیغمبر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جناب عمر نو مدینے دے اندر یکم محرم نو شہید کر دیتا گیا، اور حضرت جناب عمر فاروق دی شہادت دی تاریخ دے اندر اختلاف ہے۔ کچھ نے ذوالحجہ دے اندر اور کچھ نے محرم دے بعد، مختلف موقفات نے۔ زیادہ علماء کرام دا، مؤرخین دا، محدثین دا جو موقف ہے وہ یکم محرم تے اکتفا ہے۔ حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ کون عمر ہے؟ حضرت جناب فاروق اعظم، آپ نے نکاح دے اندر 13 بیویاں آئیاں، بات سمجھنا ذرا، 13 شادیاں، یہ نہیں کہ ایک وقت دے اندر، ایک وقت دے اندر صرف 4 رکھیاں نے، پوری زندگی دے اندر 13 عورتاں نکاح دے اندر آئیاں نے، اور اللہ رب العزت نے انہاں تمام عورتاں جو حضرت عمر فاروق نو جو اولاد عطا کیتی ہے، اس اولاد دی تعداد بھی 13۔ اور پھر حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ، آپ دا نام عمر، والد دا نام خطاب، کنیت ابو حفظ، لقب جو نبی علیہ السلام نے عطا کیتا او فاروق ہے۔ حضور علیہ السلام نے ایک موقع تے فرمایا سی کہ میں عمر جیسا جرت، بہادری اور شجاعت جیسا کڑیل جوان سرزمین عرب تے دوسرا نہیں دیکھیا۔ حضرت جناب عمر فاروق کہہ دیو اسی بھی بارش دی وجہ تو لیٹ ہوئے ہیں، ناراض کیوں ہوندے ہو؟ گجرانوالے تو لے کے لاہور تک بارش سی، اور پھر لاہور انٹر ہویا تے لاہور دے وچ سارا پانی پانی سی۔ بہرحال دعا کرو اللہ ساڈے ملک نو تمام آفتاں تو محفوظ فرما دے۔ بڑے کمزور آسی، بڑا کمزور ہے ساڈا ملک، پر وہ مالک بڑا طاقتور رہے، اس مالک دے اگے کو مشکل نہیں۔ دعا کر جتنی آفتاں نے اللہ پاک اسلام دے دشمناں ول موڑ دے، اللہ ملک پاکستان دیا حفاظتاں فرمائے۔ اللہ بات کر رہے سمجھ۔ حضرت جناب عمر فاروق لمبا قد دے، کڑیل جوان ہے، اچھا جسم ہے، باروب شخصیت ہے، سرخ رنگ ہے، سفید اور سرخی مائل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا رنگ سی۔
اللہ اکبر. اور میں پڑھیا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے پہلیاں قوماں دے اندر توجہ بھائی بات حسب نسب دی ہوئے خاندان دی ہوئے تعارف دی ہوئے انہوں اپنے ذہن چ بٹھا لیا کرو کسے موقع تے سوال ہی ہو جاندہ ہے. اور ویسے بھی ساڑھے ایمان دا حصہ ہے سانو اپنے اکابرین اور جنہ دے اسی نوکرہ غلامہ سانو انہ دا تعارف پورا ہونا چاہیے. اللہ اکبر. حضرت جناب عمر نبی علیہ السلام نے فرمایا پہلیاں قومہ دے اندر کچھ لوگ ہوندے سن جنہ تے الہام ہوندا سی اللہ دی طرف ہو. حضور نے فرمایا میری امت دے اندر اگر کوئی ایسا شخص ہے جدے تے الہام ہوندا ہوئے وہ عمر فاروق ہے رضی اللہ تعالی عنہ. بات سمجھنا کون فاروق اعظم ہے تعارفی گل ہے فضیلت دی بات دس رہا. حضور نے فرمایا سی عمر جس رستے تو گزر رہے نا اللہ پاک نے تینوں اتنا مقام دیتا ہے اتنا روب دیتا ہے کہ جس راہ تو گزرنے انہاں راواں نو شیطان چھڑ جاندہ ہے شیطان اپنے راہ بدل جاندہ ہے. کون عمر ہے اگلی بات تڑپ جانا ذرا. حضور علیہ السلام دے سر مبارک تے اللہ رب العزت نے نبوت اور ختم نبوت دے دو تاج پہنائے نے. 1,24,000 انبیاء انہاں دے سرہ تے نبوت دے تاج اور حضور دے سر تے ختم نبوت اور نبوت دو تاج اللہ نے پہنائے نے. حضور دے بعد کائنات دے اندر کو نبی آ سکدا جیڑا دعویٰ کرے وہ واجب القتل ہے وہ بے ایمان ہے کذاب ہے جھوٹا ہے. اور نبی علیہ السلام نے پھر ایک موقع تے فرمایا حضور فرماندے نے آپ دنیا والے ہو اگر میں محمد دے بعد اللہ نے اگر کسے نو نبوت عطا کرنی ہوندی تے اللہ عمر فاروق نو نبوت عطا کر دے. ہائے عمر تیری عظمت تو صدقے جاواں. کون عمر ہے اپنی بیٹی دا نکاح محمد الرسول اللہ نال کرنے والا حضرت جناب حفصہ رضی اللہ تعالی عنہ. کون حضرت عمر نے سبحان اللہ سبحان اللہ. حضرت عمر فرمائے ایک دفعہ نا جناب عمر فاروق اسلام قبول کرن دے بعد حج یا عمرے دے ارادے نال گئے رستے دے اندر نا ایک حجبان نامی کاٹی آئی. حضرت عمر دے نال کچھ ساتھی سن. حضرت عمر اپنے ساتھیاں نو فرمان لگے غاربل حضرت عبد الرحمن بن طلحہ او سن. اللہ اکبر. فرمان لگے اے او جگہ جس جگہ دے اندر میں جاہلیت دے دور دے اندر جدو میں مسلمان نہیں سا ایتھے آ کے اپنے والد دے اونٹ چوری کردہ ہوندا سا چراندہ سا اپنے والد نو تنگ کردہ سا. اور حضرت عمر بیان کردے ہوندے سن کہ میں مسلمانہ تے ظلم کرنا مسلمانہ تے طرح طرح دیا مصیبتاں انہاں نو پہنچانیاں تکلیفاں دینیاں. تے نالی عمر آسمان وال چہرہ کر کے فرمان لگے میں اس رب دا شکر ادا نہیں کر سکتا جس رب نے مینوں محمد دا غلام بنا دیتا ہے محمد دا نوکر بنا کے تے کائنات دے اندر مینوں نبی علیہ السلام اور جناب صدیق اکبر دے بعد سب نالوں بلند مقام عطا کر دیتا ہے. واہ عمر تیری عظمت تو صدقے جاوا. اور جان دیو عمر کون ہے؟ ہائے عمر پوری امت دے اندر دوسرا عمر نہیں ہونا. کون عمر ہے؟ نبی علیہ السلام دے لاگے آ کے نا کوئی مسئلہ ہونا نا
حضور نے آ کے رائے عمر دیندا ہے تے عمر دی رائے دے مطابق آسمان تو قرآن عرشاں والا اتار دیندا ہے۔ ہائے ہائے، قرآن دے اندر 12 مقامات میں ایسے کون عمر ہے؟ قرآن دے نال بڑی محبت ہے، حضور دے نال بڑا پیار ہے، اللہ اللہ شہید عمر ہے۔ آئیے ذرا قرآن پاک سنیے، آواز ہوندی ہے مولا فرماندے نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عند ربهم يرزقون۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ فرمایا فارحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم اللہ خوف علیہم ولا هم يحزنون۔ قرآن آؤ نا ذرا قرآن دیو پروانیو اگے قرآن سندا جانا، ذرا اپنے دل و دماغ نو قرآن نال معطر کر کے لے جاؤ۔ وقت بھی بڑا قلیل ہے پر آج خیال نہ کرے آج وقت دا، کیونکہ میں عمر فاروق دا تذکرہ کرنا آیا، میں اسلام دے ایک عظیم جرنیل دا ذکر کرنا آیا، میں اسلام دے ایک عظیم مینار دا ذکر کرنا آیا، میں اسلام دے ایک عظیم سپا سلار دا ذکر کرنا آیا، میں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا ذکر کرنا آیا۔ آؤ نا قرآن دیو پروانیو، مولا فرماندے نے یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، تو نبی دے یاراں دیاں عظمتاں اور نبی دے غلاماں دیاں عظمتاں نو کیویں کھول کھول کے بیان کر دیتا ہے، اور اصحاب محمد دے دشمناں دے منہاں تے ٹھپے لا چھڈے نے، اصحاب محمد دے دشمناں دیاں تونا لام دے مترادف کم کر دیتا ہے۔ قربان جاواں میں صدقے جاواں، کون جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے چھڑے میرے پاک پیغمبر دی زبان اقدس جو کئی دفعہ جنت دیا بشارتاں لے چکے نے۔ کون عمر ہے جدے دور دے اندر اسلام نے بڑیاں ترقیاں کیتیاں نے؟ کون عمر ہے جنہیں سب تو پہلے پولیس دا محکمہ بنوایا؟ کون عمر ہے جدے دور دے اندر اسلام نے بڑیاں ترقیاں کیتیاں؟ کون عمر ہے جڑا بیت المقدس نو مذاکرات دے ذریعے حاصل کر کے آ گیا؟ کون عمر ہے جڑا اپنی رعایا دے نال بڑا پیار کرد ہے؟ کون عمر ہے جڑا اپنی جان نالوں ود کے محمد الرسول اللہ نال پیار کردا ہے؟ کون عمر ہے؟ واہ عمر میں تیری
کیڑی کیڑی صفت دا اعلان کراں واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں جیڑا اے خواہشاں رکھ دے کون عمر ہے جیڑا اے خواہشاں رکھ دے کہ دنیا دا ہر بندہ معاذ بن جبل جیسا بن جائے جیڑا اے خواہشاں رکھ دے دنیا دا ہر بندہ عبد الرحمن بن عوف جیسا بن جائے کائنات دے اندر ہر بندہ مسلمان بن کے نبی دے یاران دے نقش قدم تے چلن والا بن جائے اے عمر دیاں خواہشاں ہویا کر دیاں نے کون عمر ہے واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ایک رات ستے نے ستیاں پیا میرے محبوب نے ایک خواب ویکھیا دن چڑھیا ایک موقع ایسا آیا میرے پیغمبر دے غلام تے نوکر ایسا تشریف فرمانے مسجد نبوی ہوئے گی میرے پاک پیغمبر دے اردہ گرد ایسرا سے آبائی کرام بیٹھے ہونگے تے میرے آقا فرمان دینے او میرے پروانے ہو رات میں ایک خواب ویکھے آئے خواب دے اندر میرے آقا فرمان دینے میرے سامنے ایک بہت بڑا کنواں نظر آ رہے ہے لاہور دیا ساتھیاں اردہ گرد تو آن والے ہو پروانے ہو کتاب و سنت دیو ساتھیو آؤ نا ذرا پیار تے محبت دا پیغام مرکز رحمانیاں جو لے جا امن دا دائی بن کے چلا جانا میرے آقا فرمان دینے میرے سامنے ایک کنواں نظر آ رہے ہیں آپ فرمان دینے پہلا اس کنویں دے اندروں ایک ڈول دے نال پانی میں محمد آپ پہ کڑنا ہوا صلی اللہ علیہ وسلم پرانے بزرگ جان دینے حاجی عثمان صاحب بیٹھے نے ماسٹر شوکت صاحب تشریف فرمانے حاجی عبد الرحمن صاحب بیٹھے نے دیگر بزرگ جنہ کنویاں دا دور ویکھے ہے اے جان دینے کنویاں چو پانی کڈن واسطے ایسا ڈول لٹکائے جان دے سر میرے پاک پیغمبر فرمان دینے فرمایا ایسا میں اس ڈول دے نال پانی پہ کڈنا رسی کھچ کھچ کے پانی نکالنا پیا تھوڑا جہا ٹائم گزرے ہے میرے محبوب خواب بیان کر دینے پہ آپ فرمان دینے تھوڑا دیا ٹائم گزرے ہے میرے کولوں اور رسی میرے صدیق نے پھڑ لئیے میرے صدیق اکبر نے پکڑ لئیے ابو بکر اس رسی دنال کھچ کھچ کے او دے وچوں پانی کٹ دینے پہ پانی کٹیا جا رہے ہیں اللہ اللہ میرے آقا فرمان دینے میرے صدیق نے تھوڑا دیا پانی کٹیا پر صدیق دی ہمت جواب دے گئی میرے رحمانو اینی دیری منظور سی عمر اللہ اللہ ابو بکر دے بعد اور رسی جیڑی ہے اور میرے فاروق نے پکڑ لئی ہے اور میرے دوستو میرے پاک نبی دا ہر پروانہ ایک عالی مقام رکھ دا ہے ایک بلند مقام دا عامل ہے ہر کسے دا اپنا اپنا مقام ہے پر ساڑا ایمان سارے ہم تے رب راضی ہے سارے میرے مالک نے جنت دیم دا اعلان کر چھڑے ہے میں گل کرنی چاہنا حضرت جناب عمر فاروق دیا گلہ کرنی چاہنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا ان عمر پانی کٹ دے پیا عمر اتنی بہادری دنال اور اتنے سونے انداز دنال پانی پیا کٹ دے ڈول کھچی جان دے تے میرے آقا فرمان دینے میں بینا پیا کہ ڈول اچانک ایک بہت بڑی شکل اختیار کر جان
جاندا ہے ڈول دا دائرہ وسیع و عریض ہو جاندا ہے عمر پانی پھر بھی کٹ دے پیا لوگ پانی نہ سراب ہوندے نے پیا اپنے جانوراں نو پانی پلاندے نے پیا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا عمر نے اینا پانی کڈیا عمر نے اینا پانی نکالیا کہ لوگ سراب ہو گئے نے لوگاں تک پانی نکل آیا لوگاں تک پانی پہنچ گیا میرے آقا فرماتے نے عمر جیسا اتنی بہادری نال پانی کڈن والا بندہ میں محمد نے سرزمین عرب تے دوجا ویکھیا ہی کوئی نہیں تس آکھ رہے مولوی جی خواب تے بیان کر چھڈی جے اے دی تعبیر کی ہے اے دیاں تعبیراں بھی میرے محمد مصطفیٰ کر گئے نے صلی اللہ علیہ وسلم اے دی تعبیر کی ہے سب تو پہلے دور میرے مصطفیٰ دا آیا اس تو بعد خلافت سنبھال لے میرے ابو بکر صدیق نے 2 سال میرے صدیق نے حکمرانیاں کیتیاں نے خلافتاں کیتیاں نے اس تو بعد میرے فاروق نے اس رسی نو پکڑ لیا اور دور خلافت نو سنبھال لے آئے پھر فاروق اعظم نے اتنی زیادہ اچھے انداز نہ خلافت نو نبھایا اللہ اللہ کہ لوکاں تک ہر چیز نو پہنچان دیاں کوشاں کرتا رہا میرا عمر اللہ اللہ اور جیڑا ڈول ود گیا او تو جناب اسلام نے ترقیاں کیتیاں نے اسلام بڑا ودے آئے اسلام بڑا پھیلے آئے اللہ اللہ دور دور تک اسلام دیاں کرنا پھیل گئیاں اسلام دیاں بنیاداں پکیاں بن گئیاں نے میرے فاروق اعظم دے دور دے اندر 4000 دے قریب میرے عمر نے مسجدہ بنوائیاں نے اللہ اللہ کون عمر واہ عمر میں تیریاں محنتاں تو قربان جاواں میں تیری حکمرانی دے انداز تو صدقے جاواں اے او عمر اللہ اللہ جیڑا جناب والا جدا نام غیر مسلم لوکاں دے اللہ پارلیمنٹاں دے اندر لے آ جاندے کیسر و کسرا جیسے جناب کمب جاندے نے اور جناب والا کون عمر باروب شخصیت گل سننا ذرا دھیان دے نال میں شروع تے ایک گل کہہ چکے آواں اللہ اللہ میرے عمر نو کئی دفعہ میرے پاک نبی نے جنتی ہوندیاں بشارتاں سنائیاں نے اے عمر میرے پاک پیغمبر معراج دیاں سیراں تے گئے نے معراج دی سیر کردیاں میرے محبوب فرماندے نے میں اس طرح جنت دی سیر پیا کرنا وا سیر کردیاں میرے کنا دی اندر آواز پئی ہے آواز پہ جاندی ہے انج لگ دے اے حدیث پوری تو انو سنانا چاہنا وا مشکات دے اندر موجود ہے بخاری دے اندر ستہ دیاں کتاباں دے اندر موجود ہے میرے آقا فرمان دے نے انج لگ دے جی میں میرے اگے اگے کچھ چل دے پیا میں پوچھیا جبریل اے کون ہے جبریل امین فرمان دے نے سونیا اے تو آڈا بانگا بلال ہے پھر میرے آقا جنت دے اندر جناب کدی ادھر سیرہ ہو رہی نے جنت دی سیر کردیاں میرے آقا ایک بڑا پیارا جہا محل بنیا ہویا میں تینوں دساں عمر دے منکرا عمر دے خلاف زبان درازیاں کرن والے عمر دے بارے دل اندر بغض رکھن والے بے ایمانا اور شیطان دے ساتھیا میں تیرے تک بھی پیغام پہنچانا چاہنا وا اے عمر میرے پاک پیغمبر جدے محل دیاں زیارتاں آپ کر کے آئے میں میرے آقا فرماندے نے میں محل ویکھیا بڑا پیارا جہا محل ویکھیا او دے درمیان دے اندر ایک بڑی پیاری جی عورت بیٹھی ہوئی ہے ایک بڑی پیاری جی جنتی اور بیٹھی ہوئی ہے تے میرے آقا فرماندے نے یار جبریل ایس محل وچوں خوشبوواں دے بڑے حلے ہوندے نے پے
بڑا پیارا جہا محل بنیا ہویا آخر کدا محل تے جناب جبریل فرماندے نے سونیا اور تڑپی لاہوریا تڑپ جاویں حضرت جبریل فرماندے نے سونیا اے محل تواڈے وزیر تواڈے نوکر تواڈے غلام تواڈے سسر حضرت عمر فاروق دا رب نے بنا چھڑیا ہے اور عمر دنیا دے اندر مدینے چے چلدا پھردا پیا تے پوری کائنات دے پیغمبر عمر دے محل عمر دے کر جدے چے عمر نے ہمیشہ ہمیش رہنا ہے او دیاں زیارتاں میرے آقا کر دینے پہ اے کون عمر ہے ایویں یہ دیاں اور ایک گل یاد رکھے آجے اگر عمر نیاں محنتاں بھول جائیے عمر دیاں قربانیاں بھول جائیے عمر دیاں خلافتاں بھول جائیے میں تے کہاں گا یار اسلام دے پلے کی رہ جاندہ ہے مگر رہ کی جاندہ ہے عمر کون عمر ہے واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار میں قربان ہوندہ جاواں اور لاہوریات جاننا کنے ایسے مقام دے ایک دفعہ اج مکیوں ہجرت کر کے میرے پاک پیغمبر جناب محمد کیا دیو صلی اللہ مولوی دا سارا زور نہ لوایا کرو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر اور آپ دے غلام میرے محبوب دے دیوانے ایسرا ہجرتاں کر کے مدینے اندر گئے پہنچ گئے تھوڑا جہا ٹائم گزریا مسجد نبوی دعا کر اللہ زیارت نصیب کر دے دل تڑپ دے پیا دل مچل دے پیا حضور دے شہرانو ویکھنو دل ڈول دے پیا او مالک او جدوں چاہے بخا سکدے اللہ سانو ساریانو نصیب کر دے وے اللہ جنہ شہران دے اندر میرے پاک پیغمبر دیاں تلیاں لگ دیا رہیاں نے ہائے کدی ویلا آوے اونا شہران دی مٹی چوم لوا اونا شہران دی مٹی نو چوم لئیے جتھے جناب والا میرے محبوب چل دے رہنے جتھے جناب صدیق چل دے رہنے جتھے جناب فاروق چل دے رہنے دیگر اصحاب محمد چل دے رہنے صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں ہجرت کر کے جدوں قافلہ پہنچے تے آپس دے اندر مشورہ کیتا گیا ویکھنا اسلام مشیر اے عمر مشیر اسلام بھی ہے مشیر مصطفیٰ بھی ہے وزیر مصطفیٰ بھی ہے اللہ وزیر دی گل تو انہوں بات میں سنانا میرے آقا علیہ السلام اے سارے صحابہ جوانے تے ہون آپس دی اندر مشورہ ہوندہ پیا یار نماز دا ٹائم ہو جاندہ ہے کیویں نمازیاں نو بلایا جاوے کیویں نمازیاں نو بلایا جائے کیویں نمازی اونا نو پتہ لگ جاتے آکے نمازاں پہ پڑھن اللہ کوئی ایدروں مشورے دیندہ پیا حضور آگ جلا لویے کوئی ایدروں مشورے دیندہ پیا حضور ساتھ بجا لویے کوئی ایدروں مشورے دیندہ پیا حضور فلانا گم کر لئیے کہ سارے مشورے دیندے نے پہ کہ میرے پیغمبر دا غلام عمر بولے آئے حضرت عمر فاروق بولے فرمان دینے سونے انج کیوں نہیں کر لیندے میرا مشورہ ایوے کہ ایک بندے دی ڈیوٹی لائی جاوے جیڑا جا کے مدینے دے گلیاں بازاراں چے منادی کردہ روے منادی کر کے بلاؤ کے لے کے آوے رحمانو اے مشورہ پسند آیا آسمان تو آواز ہوں دیئے سونیا جیڑا مشورہ عمر نے دیتا ہے اے دے مطابق نمازیاں نو بلا لیا کرو اے دے مطابق کی نمازیاں نو بلا لیا کرو ہائے ہائے پھر اذان بھی اللہ اذان دا آرڈر آ جاندہ ہے میرے آقا نے بلال نو کم دیتا
جانا بلال منادیاں کریا کر، اے بھی منادی ہویا کر دیے، اے بلایا جاندہ ہے حیا علی الصلاۃ، اے آ جاؤ لاہور رشید پورے رہن والے ہو، اے آ جاؤ نماز وال آ جاؤ، حیا علی الفلاح، اے آ جاؤ کامیابی وال آ جاؤ۔ اللہ اللہ کون عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اللہ اللہ ایسرا جناب والا حضرت عمر بیت اللہ دا عمرہ ادا کرتے نے، بیت اللہ دا عمرہ ادا کیتا جا رہے آئے تے میرا فاروق بھی نالے۔ حضرت عمر فرماندے نے سونیا میری ایک رائے وے کیوں نہ ایتھے جناب والا، عمر آندے نے کیوں نہ سونیا جدوں بیت اللہ دا عمرہ کر لیا جائے طواف کر لیا جائے مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھ لیا جان، سونیا 2 رکعت نماز پڑھ لی جائے۔ ہائے عمر دی اس گل نو بھی رب نے اینا پسند کیتا ہے، آسمان تو آرڈر آیا، آواز آندی فرمایا وَاتَّخِذُ مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ ایک باری پھر کہہ دیو، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ فرما دینے ہوئے مقام ابراہیم نو نماز دی جگہ پکڑ لو۔ ہائے عمر میں تیری عظمت تو قربان جاواں، کون عمر ہے۔ ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی علیہ السلام تو وسلام دے کول آئے، اجے عورتاں واسطے پردے دے احکام نو نہیں اتارے گیا، اجے پردے دے آرڈر نہیں نازل ہوئے تے میرا عمر ایسرا آمینہ دلال دے کول آ گئے، آ کے آمدے نے سونیا لوگ تو آڈے کول چنگے بھی آمدے نے، لوگ تو آڈے کول مندے بھی آمدے نے، چنگے مندے سارے آمدے نے، سونیا عمر دیاں غیر تنگوارا نہیں کر دیاں کہ جتھے چنگے آمدے نے ہوتے مندے بھی آمدے نے، وہ اپنیاں گندیاں نظرہ امہات المومنین دے چہرے آتے پال یا مسلمانہ دیاں عورتاں وال تک دے رہن۔ سونے عمر کولوں ایک گل برداشت نہیں کیتی جاندی تے سونیا اس نوکر دا ایک مشورہ چھوٹا دیا، ہاں عمر دس نہ یار کی کہنا چاہنا ہے۔ حضرت عمر فرماندے نے سونیا میں مشورہ اے دینا چاہنا وا کہ انہاں ساریاں عورتاں نو پردے دا حکم دے دیو، اے اپنے منہاں نو ٹک لین، اپنے جسماں نو ٹک لین۔ عمر فرماندے نے سونیا انہاں نو پردے دا ڈر دے دیو، آسمان تو حکم آیا، مولا فرماندے نے یا ایوہ النبی، اولیاء کیا جے سبحان اللہ، گل جو پردے دی آئیے تو سبحان اللہ کتھوں نکلنی ہے، گل جو پردے دی آئیے دعا کر اللہ ساڑیاں مسلمانہ دیاں عورتانو شرعی پردہ کرم دی توفیق عطا کر دے، اچھی آمین کہہ چھڑو، آواز ہم دیئے اللہ فرمان دینے، فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا یعرفنا فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ آسمان
تو آرڈر آ گئے فرمایا زونیا اپنیاں عورتانو مسلمانہ دیاں عورتانو آرڈر دے دیو آج دے بعد جدوں بھی کرو نکلنا نے اپنے آپ نو پردے اندر ڈام کے نکلنا نے اپنے آپ تے پردہ لہرا کے چادراں لٹکا کے نکلنا نے آج دے بعد پردے دے بغیر باہر نہ نکلیا کرن ہائے ہائے عمر میں تیری عظمت تو صدقے جاواں او کئی دفعہ عمر دی رائے دے مطابق آسمان تو قرآن ہوندہ پیا اور دنیا جہان دے لوگو گل سنو نا ذرا دھیان دے نال اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تے کچھ لوگاں نے الزام تراشیاں کیتیاں میرے نبی پریشان نے میں تو انو اشارہ تن گلہ دسنیاں چاہنا ہوا میرے محبوب پریشان نے آقا مشورے لیندے نے پہ عمر کولوں بھی مشورہ لے آ گیا تے جان نے لاہوریا میرے عمر نے کی مشورہ دیتا ہے جو رائے عمر دیئے او ہوئی رائے آسمان تو عرشاں والے خالق دیئے اللہ کون عمر ہے سبحان اللہ میرے عمر کو مشورہ طلب کیتا میرے پاک نبی نے میرے آقا فرماندے نے یار عمر میں بڑا پریشان ہاں کو مشورہ تے دینا مینوں حضرت عمر فرماندے نے سونیا ایک گل تے دسو عمر نو ہاں عمر پوچھنا ذرا عمر آتے نے سونیا ایسا نہ نکاح اپنی مرضی نال کیتا ساڑے یا رحمان دی مرضی نال کیتا ساڑے یار عمر تو تے جاننا نا میں رب دی مرضی نہ سارے کم کرنا وا تے عمر آتے نے سونیا پھر مینوں ایک تے دسو نا والا جیڑا مالک اپنے نبی دے جسم تے گندی مکھی بینا گوارا نہیں کردا والا او مالک گندی عورت محمد دے بستر تے کیویں گوارا کر سکدا ہے سونیا میں عمر تے آکھاں گا ایسا پاکے ایسا صاف ہے اجے عمر نے ادھروں رایاں دتیاں نے تھوڑا جہا ٹائم لگیا تے آسمان تو آواز ہوندی ہے اللہ فرماندے نے سبحانکا سبحانکا ھذا بہتان عظیم عمر دی رائے دے مطابق قرآن آ رہے ہیں میں یہی گل تو آڈے تک پہنچانا وہاں پیا اللہ اور ایک گل اور سنونا ایک دن جناب عمر فاروق دے گول ایک یہودی آیا آکے آندہ عمر جی گل ایوے تو آڈی کتاب دے اندر ایک ایسی آیت ہے اگر وہ ساڑی کتاب دے اندر اتر دی جس دن اتاری جان دی اسی اس دن نو عید دا دن بلا لیں دے ہائے میرا فقی عمر میرا مدلل عمر ہائے میرا عمر نیک عمر کون عمر ہے کہ میں جواب دیتا گل سنن اوریا آندہ یہودی آندہ اگر ساڑھے تے اتر دی ساڑھی کتاب چے جس دن اتاری جان دی اسی اس دن نو عید دا دن بنا لیں دے پر عمر جی تو آڈے تے ایڈی وڈی ہے تو تاری گئی ہے تسی اس دن نو معمولی سمجھ لے آئے اللہ تے پیارے عمر نے پتا جے کی جواب دیتا نالو ایت پڑی عمر پڑھ دینے الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا عمر نے نالے ایت پڑھی ہے تے نال میرا عمر پتہ ہی کی آندہ ہے عمر آندے نے میرے کو سوال کرن والے اب گل سن کن کھول کے اللہ ساڑھے نزدیک قرآن دیئے نی محبت ہے اسی قرآن واسطے تونا بھی لوا سکنے یا قرآن دا اتنا احترام ہے عمر آندے نے جس دن ایت اتری ہو جمعہ دا دن سی جمعہ دا دن سی
تے حضرت عمر آندے نے کملیا اسی جمعے والے دن عیدی تے منانے ہر مومن واسطے جمعے دا دن عید دا دن ہویا کردا ہے۔ اے میرے عمر نے انہوں جواب دیتا کون عمر ہے؟ اجے عمر مسلمان نہیں ہویا، گل سننا ذرا۔ میرے پاک پیغمبر آسمان وال نگاہاں اٹھائیاں، بیت اللہ دا آنگنے کدی ہو ویلا سی ابراہیم دعا کر دینے پہ بیت اللہ دے اندر کھڑیاں ہو کے اللہ ایتھے اپنا ایک امام بھیج دے، آخری نبی نو بھیج دے۔ اللہ دعائے خلیل سی تے مصطفیٰ آئے سن، آج مصطفیٰ کھڑے نے تے دعا کر دینے پہ عرشاں والیا مکے دی اندر دو بندے نے، ایک دا نام ابو جہل ہے، ایک دا نام عمر بن خطاب ہے۔ اللہ دعاں دے وچوں جیڑا تینوں پسند ہے، جیڑا تینوں محبوب ہے، اللہ او اسلام نو عطا کر دے۔ ہائے ہائے تے آسمان تو آواز ہوندی ہے سونیا تو دعا کیتی ہے جڑا تانوں پسند ہے۔ اللہ فرماندے ہونگے سونیا دعا تیری ہے تے عمر پسند ساڈی ہے۔ جنہوں سمجھ آئی ہو بولے نے سونیا دعا تیری ہے تے پسند رحمان دیئے۔ میرے نبی نے دعا کیتی ہے تے عمر کلمہ پڑھ کے محمد دا نوکر بن گیا۔ انج کہہ لو جننے آئے نے وہ آپ آئے نے تے میرا عمر اپنے آقا دی دعا بن کے تے رحمان دی پسند بن کے آیا ہے۔ ہائے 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 عمر رحمان دی پسند بن کے آیا ہے۔ کون عمر ہے؟ گلاں کریے تے سارا دن ہی لنگ جائے۔ کون عمر ہے؟ کتاباں دیاں کتاباں بھریاں پیاں نے، شہادت میں پھر کسے موقع تے بیان کرانگا کیونکہ میں نو وقت اجازت نہیں دے رہا۔ اور ایک گل اور بھی ذہن نشین رکھے آجے، کئی شر پسند عناصر جو میں نو ڈرام دیاں کوشش کرندہ موقع ہتھوں نہیں جان دیں دے۔ میں ممبر تے کھڑا ہاں، میں اصحاب محمد دا نوکرا، میں اصحاب محمد دا غلام ہاں۔ اے قرآن میرے ہاتھ وچی، قرآن نو میں سر تے رکھ کے کہہ رہا میں نبی دا نوکرا، میں صدیق دا نوکرا، میں فاروق دا نوکرا، میں عثمان دا نوکرا، میں اہل بیت دا نوکرا، میں علی المرتضیٰ دا نوکرا، میں حسن و حسین دا نوکرا، میں جنہیں نبی دے صحابہ نے ساریاں دا نوکرا۔ جا تو ڈراندہ رہے جب تک محمدی دی زندگی ہے، محمدی ڈرن والا نہیں، چکن والا نہیں۔ ممبر جیڑا بھی ہوئے، تھان جیڑی بھی ہوئے، جگہ جیڑی بھی ہوئے، میں نبی دے یاران دی عظمت بیان کرن تو باز نہیں آوانگا، باز نہیں آوانگا، باز نہیں آوانگا۔ تو اپنا زور ازما، محمدی اپنا زور ازمائے گا۔ اور جا میں ببانگے دول اس گردہ اعلان کر دینا چاہنا ماں، اگر محمدی دی گردن اصحاب محمد دی عظمت بیان کر دیا، محمدی دی جان ٹر جائے تے محمدی دی ماں محمدی تے فخر کرے گی۔ جا میں نو پرواہ کوئی نہیں تیریاں تمکیاں دی، میں جب تک زندہ رہاں صدیق دی عظمت، فاروق دی عظمت، عثمان دی عظمت، علی المرتضیٰ دی عظمت، اہل بیت دی عظمت، سیدہ فاطمہ امی عائشہ دی عظمت بیان کرتا رہاں۔ کون عمر ہے؟ اور دنیا جہان دیو لوگو آخری گل ذرا سن کے اپنی بات نو مکانا۔ اللہ کون عمر ہے؟ اپنی رعایا دا خیال رکھن والا عمر ہے۔ ایک رات دا ٹائم ہے تے میرا عمر 24 لاکھ مربع میل دا حکمران عمر، غلام اسلم نالے عمر گشت بیا کر دے۔ ہائے ہائے مدینے تو 300 میٹر دے فاصلے تے میرا عمر
چہل قدمیاں کردے پیا تے دور نگاہاں پیاں تے سامنے ایک خیمہ لگے ہے اگ بل دیے پئی تے میرا عمر اپنے غلام نو کہہ لگا آندہ ہوئے اسلم چل نہ ذرا چل کے ویکھیے لگدا سردی بھی بڑی ہے سردی دیاں راتاں سن عمر آندے لگدا کوئی سردی تو ٹھٹر دا ایتھے پڑاؤ کر کے بیٹھا میرا عمر اگے گیا جا کے ویکھیا ایک عورت نے چولہے تے ہانڈی چاڑی ہے اونوں ہلارے پہ دواندی ہے تے نکے نکے معصوم بچے او دے کول نے او بلک دینے پہ رون دینے پہ آنسو بہان دینے پہ میرے عمر نے جا کے سلام لئی فرما دینے ماں جی بی بی کی گل لے بچے رون دے کیوں نے پہ اللہ اللہ تے بی بی کہہ لگی اے بچے بھوکے نے پیاسے نے تاں پہ رون دے نے انہاں دا باپ انہاں دے سر تے کوئی نہیں انہاں دا بابا انہاں دے ساتھ تے کوئی نہیں آن والے اور لاہوریا میں تے ہر موقع تے پیغام دینا اپنے رشتے داراں وچ اپنی گلی محلے وچ یتیماں دا خیال رکھیا کر جنہاں دے ماں پیٹ ٹر گئے انہاں دا خیال رکھیا کر پتہ نہیں کھانا بھی ٹائم نال ملدا کہ نہیں ملدا دھیان رکھیا کر ہوں یتیمہ دا دھیان رکھے گا اے قرآن میرے ہاتھ ویچی میرے محمد دا وعدہ ہے تیرا خیال رحمان رکھے گا صلی اللہ علیہ وسلم میرا عمر آندہ بی بی ہانڈی ویچ کیا بی بی کہن لگی ہے دے ویچ پانی ہے کھانو کچھ نہیں نہ کو کھانا تے نہ کو آٹا تے نہ کوئی اور چیز ہے میں تے صرف بچیانو تیانے لا کے سلام دیاں گوشاں کرنیاں پئی تے نال بی بی آندی ہے بے ہون والیا جان ایسے علاقے دا حکمران عمر ہے قیامت نو فیصلے ہونگے عمر تے میں کیس دائر کر دینا عمر دیاں چیخا نکلیاں تے عمر اس بی بی نو نہیں پتا میرے دروازے تے امیر المومنین کھڑا ہے عمر آئے کیوے دا حکمران سی عمر آج دے حکمران ویک لے تے میرا عمر ویک لے دعا کر اللہ امت مسلمانوں ہون بھی عمر جیسا حکمران عطا کر دے وے اچھی آمین آکھو یار اللہ اللہ کون عمر حضرت عمر نالے روئی جان دینے نالے اپنے آنسو چھپان دیا کوشاں پہ کر دینے حضرت عمر آن دینے بی بی عمر نو والا کی خبر ہے تو کیس حالت ویجے تے بی بی کہن لگی عمر حکمران تے ہے وینا انہوں خبر رکھنی چاہی دیئے حضرت عمر آن دینے بی بی ذرا صبر کر اپنے غلام نو نال لیے بیت المال جے آئے نے آکے توڑا آٹے دا چکیا گھی چکیا اور دیگر چیزاں اٹھائیاں اپنے کندے تے آٹا رکھیا کیوں دا ٹین پکڑ لیا تے غلام اسلم آندہ امیر المومنین لے آؤ نا آٹا میں چکنا ہوا امیر المومنین آندالے روئی جاندے نے تے نال آندے نو غلام اسلم یار اسلم کیویں دیاں گلہ کرنا والا قیامت نو عمر دے گناہ دا پار بھی چکے گا والا قیامت نو بھی میرا بول چکے گا آندہ عمر ایتھے نہیں ہو سکدا فرمان لگے پھر امیر المومنین جو میں ہوں تے منو چکن دے تے غلام آندہ امیر المومنین جی ایتھے نوکران دا کم میں تے میرا عمر آندہ ہوئے گا میں بھی تے محمد دا نوکران میں بھی تے رحمان دا نوکران میں بھی تے اسلام دا نوکران اپنے کندیاں تے آٹا چکیا لے کے پہنچ گئے اس بی بی نو دیتا آندے نے لے بی بی تو آٹا پکاتے ہانڈی میں آپ ہی پکا لینا ماں میرا عمر اونا یتیمہ واسطے آپ ہانڈی پہ آپ پکاندہ ہے ہانڈی پک دیئے پہ امیر المومنین ہانڈی پکان دینے بیل کھانا تیار ہویا حضرت عمر فرمان دینے لے بی بی اینا بچیانو کھوا دے اونا بچیانو کھلا دیتا گیا حضرت عمر غلام نو نہ لیا اس بی بی نو الوداع کیتا جب باہر نکل کے اس خیمے دے سامنے میرا عمر بہ گیا عمر بیٹھے تے تاری اکھاں اونا بچے آنتے میں تے حضرت عمر
نالے آنسو ڈگ دینے پہ اے غلام اسلم بیان کردہ آندہ حضرت چلیے ٹائم بڑا ہو گیا رات دا ٹائم ہے عمر آندے نے نا جدوں تک بچے سکون نر سون گے نہیں عمر دے دل نو چین نہیں آوے گا عمر نو بھی اطمینان نہیں آئے گا پہلا بچے سون گے پھر عمر جائے گا مؤرخین نے لکھی ہے بچے سو گئے اطمینان عمر نے خیمے دا چکر لایا تے پھر میرا عمر واپس گیا کتے میرے بعدوں بھی بچے رون نہ لگ جان پریشان نہ ہون اے عمر اللہ دعا کر جتے سوتے اللہ رحمتہ نازل کر دے وے اچھی آمین کہہ دیو اللہ لکون عمرے میڈے سونے رب دا سونا عمرے میڈے سونے رب دا سونا عمر ہے نبوی دعا دا جیڑا سمر ہے منکر نو آکھو او دا نام عمر ہے او دا نام عمر ہے داماد ہے جیڑا مرشد علی دا جیڑا گوٹ بنے آئے زہرا دی دیدہ منکر نو آکھو او دا نام عمر ہے او دا نام عمر ہے چن ہے محمد او ایک ستارہ چن ہے محمد او ایک ستارہ لگا جس دے آمن تے حق دا نعرہ لگا جس دے آمن تے حق دا نعرہ منکر نو آکھو او دا نام عمر ہے او دا نام عمر ہے میرے سونے رب دا سونا عمر ہے نبوی دعا دا جیڑا سمر ہے منکر نو آکھو او دا نام عمر ہے او دا نام عمر ہے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین انشاءاللہ زندگی رہی تو اگلے خطبہ جمعہ دا عنوان شان حسن و حسین ہوئے گا ساتھی وقت نہ لانا اللہ پاک اپنی بارگاہ اندر قبول فرمائے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك رب ارحمهما كما ربيانا صغيرا اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.